یبین لنا ساڈے واسطے وضاحت کرے تفصیل نال دسے مالونہ اس گاں دا رنگ کیسا ہونا چاہیے جی اس گاں دی یا اللہ تعریف کر رب کریم فرمایا ہے یا بکراتن ہے یا وہ کی ہوئے مؤنث ہوئے کی ہوئے مذکر نہ ہوئے بیل نہیں بلکہ گائے ہوئے تے کی ہوئے دوسری تعریف کی یہ کہ ولا تسکل ہرسا انہوں کنویں دے کام وچ جویا نہ گیا ہوئے کھیتی باڑی وچ استعمال کیتا نہ گیا ہوئے ولا بکرن اوانم بین ذالک نہ بڈی ہوئے تے نہ کواری ہوئے جوان بھی نہ ہوئے تے بڈی بھی اوانم بین ذالک معتدل عمر دی ہوئے اور ایسی گائے ہوئے کہ تسر الناظرین ہے رب پر تعریف گاہ دی پیا کرے موسیٰ ایسی گاہ حلال کرنا جنہوں مال کا ڈنڈا بھی نہ ماریا ہوئے پانی نکالن دے کم بھی نہ آئی ہوئے کھیت وچ جا کے جویا گیا بھی نہ ہوئے اس کو مشقت بھی نہ لئی گئی ہوئے اور دے قریب ٹگا بھی نہ گیا ہوئے اور سرور دے ذوق دے ویکھن والے نوں جدی نظر اس گاں تے پوے انہوں سرور آ جائے یہ وہ جی گاں فرمایا گاں جی بھائی جب بندہ ٹوڑنا جی تلاش کرنا انہاں کیسی گاں کدھروں آئی آپ فرمایا جی نہ ہوندی تے میرا رب کدے حکم نہ دیندا یہ ہے ضرور ایک ہی استاد العلماء شیخ الحدیث و تفسیر تشریف فرما نے ایک موسیٰ علیہ السلام دی امت دا ولی فوت ہون لگا او دا نابالغ بچہ او دی بیوی دی چولی چ او دا ورثہ کوئی نہیں ایک گائے دا بچڑے انہیں بیوی نو کیا کہ میرا بچہ ہے اور اے دا ورثہ کوئی نہیں جائیداد کوئی نہیں اے گائے اے دی میں جنگل وچ اللہ دی پناہ چھوڑ چلے جدو میرا بچہ جوان ہوئے گا اس گائے نو خود ہی جا کے لے آئے گا اے دی جوانی تک رب دا محافظ ہے ادھروں بچہ جوان ہو گیا ادھروں قوم نو قاتل دی گرفتاری واسطے گائے دی ضرورت پہ گی بچے نو ماں نے کہا بیٹا جا تیری گاں فلاں مرغزار دے اندر سبزازار دے اندر چل رہی ہے اور تیرے باپ نے وصال دے وقت میں دسیا سی اور تیری جوانی تیرے بلوغیت تک رب دا نگہبان ہے اور جا اپنی گائے نو لے کے آ لیکن اے خیال کری انہوں ڈنڈا نہ ماری رستے کوئی خریدار مل جائے تے دینی تے ایسا ضرور ہے لیکن میرے نال صلاح کر کے دی قیمت لگی گیا نوجوان گائے لے کے آ رہے ہیں ادھر قوم تلاش وچ کہ گاں کتھوں لبے جدوں شہر موسیٰ وچ گاں داخل ہوئی قوم دی نظر پئی گاں تے ہوئی ہے جدی کلیم نے تعریف فرمائی پوچھیا نوجوان گائے فروخت کریں گا گائے بیچنی ہے فرمایا ہاں بیچن واسطے لے آندی ہے پھر کی لیں گا فرمایا میں اپنی اماں نال صلاح کر کے دساں گا انہاں کہا روپیہ 100 لے لے تے ماں نو چھوڑ انہاں کہا نا بھئی میں تے ماں نو پوچھاں گا انہاں کہا 200 لے لے فرمایا نہیں میں تے ماں نو پوچھاں گا رب کریم فرمایا جبریل تو بھی ٹر جا ایک پاسے کھڑا ہو جا اے 200 پان تو میری طرف 300 مل پا دے اے 400 مل پاون تو 500 پاوی جبریل آ گیا قوم کیا 1000 دیا گے جبریل کیا 2000 میں دیا گا موسیٰ علیہ السلام بھی آ گئے گاں دی بولی پہ ہوئے نظر پہ جبریل کھڑوتا ہے فرمایا تو کہ دیا ہے سونے آج رب دے یار دی گاں وکن لگی رب میں نو نمائندہ بنا کے بھیجی ہے قیمت کی طے ہوئی اس گائے نو حلال کرو ای دی گردن تے چھرا پھرو تے کھل اتارو اے دی کھال وچ جتنا سونا آ جائے او اس گائے دی قیمت ہوئے گی دنیا تے بڑیاں گائیاں وکیاں تے وکن گیاں پر سونے نال کوئی نہیں تلی اے موسیٰ دی امت دے ولی دی گاں دا مل پہ پاؤندے ٹھیک ہے موسیٰ علیہ السلام ضامن بن گئے سونے نالے کھال نو پڑ دیو گائے نو حلال کیتا گوشت
कटिया खल उतारी पूछया हुण की करिए फरमाया फकुल नदरिबूहो बिबादिहा थोड़ा जिहा इस मुर्दा गाय दा गोश्त कट के इस मुर्दे ते ला दो बिबादिहा थोड़ा जिहा इस मरहूमा गाय दा गोश्त इस मकतूल दी मैयत नाल लाओ मैयत दे गौर करो मियां शेर मोहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह आप तशरीफ फरमाने ते गैर मुकल्लिद हाजिर होया कि बड़े वजीफे कीते ने ते बड़े दरूद पढ़े ने ते बड़े वज़ाइफ कीते ने ते रातां जागिया पर अज तक मैनूं हुजूर दी ज़ियारत नहीं हुई अज तक मैनूं हुजूर दी ज़ियारत नहीं हुई इन्नी देर विच उन्हें पानी मंगिया आप ने पानी का प्याला चुक के उन्होंने पकड़ाया एक हाथ प्याले नाल एक हाथ हजरत ने ओदे गोडे नाल रखिया गोडे नाल मियां शेर रब्बानी ने हाथ रखिया प्याला आले हदीस मौलवी नूं पकड़ाया उन्हें प्याले विच वेखिया ते नबी पाक दी सूरत प्याला पानी दा एक हाथ शेरे रब्बानी दा प्याले ते एक हाथ मौलवी दे गोडे ते मौलवी साहब नूं पानी भुल गया प्याले विच नजर टिक गई मियां साहब थोड़ी देर बाद हाथ चुकिया ते फरमाया मौलवी जी पानी पी लो विचों की वेंदे हो ते उन्हें क्या हजरत जे तुसें की कीता मैनूं तो कुछ नजर आ रहा सी हाथ लाया ते नजर आया हाथ हटाया कनेक्शन टूट गया कनेक्शन जिला दिला दे टूट गए पुरजे ते टूट गईया सब तारा ते अंदर इश्क मुहम्मदी नाही ते रल गए संग मुर्दारा पर टेलीफोन मुहम्मद वाला ते जिस खाने विच आवे उस खाने ते तू कन नहीं लाया तेनू खबर किवें मिल जावे गाय दा गोश्त लो अल्लाह फरमांदा है गोश्त नाल लगदा गया कज़ालिक युहयिल्लाहुल मौत अल्लाह फरमांदा सी चाहिए ते इंज भी करा लेने इंज भी मुर्दियां नूं जिंदगी दे लेने महबूबा दी गां मुर्दा गां दे गोश्त नाल भी असी कुव्वत ताकत इख्तियार रख दिती है तू आने वली कोल कुछ नहीं जिस वली नूं जिस गां नूं वली नाल निस्बत हो गई है उस गां दे मरण तो बाद उहदे गोश्त विच भी ताकत है कि मुर्दे नूं जिंदा कर दे कुरान पे गवाही देते सरकारे गोल्डा ने फरमाया तू अन्ना न लिया कोई तू मुर्दा लिया क्योंकि जिंदा हो जाते हैं जो मरते हैं तेरे नाम पर जिंदा हो जाते हैं जो मरते हैं तेरे नाम पर अल्लाह अल्लाह मौत को किसने मसीहा कर दिया तो हजरत सरकार गोल्डा ने फरमाया मुर्दा ले आओ बात खत्म हो गई मैदान छोड़ गए किसी पूछे हजरत अगर वो मुर्दा ले आंदे आप फरमाया मैं दावा कीता नहीं मेरे को करवाया भी है मैं नहीं दावा कीता मेरे को करवाया गया ते जिन्हां मेरे को करवाए ना ओ लजपाल ने कदे किसी दी इज्जत अद विचकार जाके रसवा नहीं करते बेशक तो मूसा अलैहिस्सलातु वस्सलाम इन्ना कमाल डंडे दा बयान करन जिसनू दोस्ती ये मूसा हासिल है उस डंडे तेड़ा कमाल है फिरौनियां ते सप विच जान पाई रस्सियां च जान पा दी मूसा अलैहिस्सलाम पूछे या अल्लाह मैं की करा फरमाया अल के असाक ऐ जिस डंडे दी निशाना बयान करदा रहा हुणे तक इनू जरा सुट खा मैदान विच अल के असाक अपने डंडे नू जमीन ते सुट्टो कलीम ने डंडा सुटिया
ڈنڈا زمین تے وگایا نا وہ بھی موٹا جہا سپ بن گیا اجدا بن گیا تے جتنے بھی جادوگراں دے کاروبار سن نا پروگرام انہاں سارے نو کھا گیا فرعون وال دوڑیا جدو فرعون دے پیچھے پیا انہیں آدتی آمنت برب موسیٰ میں تیرے رب نو مننا انہیں بھی سدھا نہ آکھیا یا اللہ میں تنو مننا ہے انہوں بھی پتہ لگ گیا با موسیٰ دا رب سمجھ کے مننا تے جان بچ دی آج جان یعنی انہیں دے ابے تے منے اسی اولاد نو پتہ نہیں کی تکلیف ہے دیکھو نا انہیں تے منے اسی عبداللہ ابن ابی مردی والی تے آکھیا نا پتر نو بھی حضور دا کرتا لے آمی میرے کفن وچ رکھی تے نبی پاک نو عرض کری میرا جنازہ کرامن اونج ساری زندگی نبی دے خلاف رہا پر جنازے واسطے حضور نو آکھی تے حضور دا جبہ لے آ کے میری کفن دے تے میرے نبی فرمایا لے جا پر کفن دے وچ میرے کرتے نو کوئی فائدہ دینا اس واسطے فائدہ دیندا ہے مومناں نو جو ایمان والا ہوے تے فائدہ لبے تے حضور آئے نا تے رب نے فرمایا میرے حبیب لا تصلی ادا جنازہ اے دی دعا کیونکہ اے منافق ہے اے کون ہے تے منافق واسطے دعا رب روک دیتا قرآن پاک گواہ کہ رب روکے اے دے واسطے دعا تے ہن کیوں نہیں منگ دے اس واسطے انہوں اودوں دا غصہ چڑھے ہے نو تسلی یہ جد رب نبی نو آکھیا با نہ منگی تے ساڈے ہوندے منگن دا فائدہ ہی کوئی نہیں اودوں دے کئی کھاندے لگے آندے فرعون نے بھی اوکھے ویلے موسیٰ نو پکاریا جویں اے اوکھے ویلے داتا دے مزار تے ٹر جاندے کہ نہیں جدوں ووٹ لینے جی اسی تے داتا صاحب تے چادر چرن چلے ہیں ٹردے نہیں کہ نہیں یعنی اے پرانے نے اسی ہمیشہ جانے صرف ایک موسم وچ جاندے نے انہاں دے کوئی دن مقرر نہیں اسی روزانہ جان والے موسیٰ علیہ السلام دے ڈنڈے دیاں تعریفاں قرآن کا رب کریم دی میں قرآن پاک دی آیت پڑھیے کہ اللہ فرماندا ہے وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ اساں نے پہلی کتاب زبور وچ فیصلہ دے دیتا کہ من بعد ذکر ان الارض یرثها عبادی الصالحون اللہ فرماتا ہے اس تے بحث ہی نہ کرو اے تے سب پہلی کتاب وچ فیصلہ دے دیتا ہے کہ میری زمین دے وارث میرے بندے نے وارث میرے اے ویکھو نا کنیاں دعاواں کیتیاں نے یا اللہ بارش دے یا اللہ نفل بھی پڑے گئے بارش نہیں ہوئی مولویاں دعاواں منگیاں بارش پر پرسوں جمعے تو بعد غوث پاک دی اولاد ہاتھ چکے نے نا آج پھر لاہور بارش دا زور سی سرگودے بارش سی قصور آئے تھے کہ ہو رہی حال سی میرے دوست نے جاوید صاحب میں انہوں نے ٹیلی فون کیتا میں کہ بارش منگوائی جے پیر طاہر علاؤدین صاحب کو دعا منگوا کے غوث پاک دی اولاد سی تے دعا اتنی لگ گئی جی بارش بہت ہی ہو گئی تو انہوں نے کوئٹے کو بلا کے لو اور بند بھی کرا جاؤ دیکھ لو نا جی بارش واسطے ہاتھ چک دے گئے نا رب دا ولی بیٹھا سی نا بارش نہ ہوئے درویش بیٹھا تے لوگ آئے فقیرہ دنیا پہ اجڑ دیا دعا کر انہیں جناب مجھ تو اقبال پٹیا اینج کیتا تے بارش شروع ہو گئی اور پھر بند نہ ہوئے لوگ کی آئے بابا اور بند کرنی انہیں دوجی پاسوں پٹیا تے بارش بند ہو گئی اور لوگاں پوچھا بابا ایک کی گل ہے اینج تے نہیں نا فرعون نے بڑھیا نا خدا تے بارش رک گئی لوگاں کیا رب جی پانی لیو فصلہ سکوئیں نے انہیں گل کی شیطان نال با میری خدائی گئی جے ہون جے مینوں برقرار رکھنا جے تے بارش دا انتظام کرو شیطان سارے نوں اتاں لے کے چڑھ گیا انہوں تو پیشاب کیتا جڑی اگے ایسی دا بھی رڑا نکل گیا جی انہاں پوچھا بھئی سرکار جڑے کوئی شے جمی سی وہ بھی ویندی رہی اس آکھیا جی میں خدا ہے جی اگوں مخلوق پر اتنے رب دا ولی ہے ایک پاسوں پٹے تے بارش دوجے پاسوں پٹے تے بند
کسے پوچھے اے کی اس آکھیا میں پٹ کے آکھیا یا اللہ اپنی مخلوق کی گلدی ہے تے مینوں کیڑی پرواہ میرے تے وال نو بھی پرواہ نہیں تیری مخلوق ہے جو تینوں پیاری نہیں تے میری کی لگدی میں نے اینی گل کیتی سی بارش شروع کر دیتی تسی آئے مکان رڑے جا رہے نے تے میں پٹ کے آکھیا میرا تے ہے ہی کوئی نہیں بشک جانے تے سارے پہ جان میاں نے عاشق و معشوق رمزیز کرامن کاتبین رائی خبر نے یہ محبوبان دے تعلق نے دیکھو نا سلطان اورنگزیب عالمگیر دا زمانہ ہے اور بارش نہیں ہوتی خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چاظر ہویا بادشاہ اورنگزیب عرض کیتی حضور میں نماز روزے دا پابند ہاں جو کچھ ہو سکتا ہے عطل وسا حضور دے اس فیصلہ نو اپنانا ہے لیکن کا سالی دا دور ہے کرم کرو دعا کرو بارش آ جائے فرمایا نظام الدین دی دعا نال بارش نہیں آئے گی کیوں فرمایا بارش کرانی ہے تے کنجراں دے بازار چلا جا فلان نام دی کنجری نو کہو دعا کرے گی بارش آ جائے گی اقبال آندے دی الٹی ہی چال چلتے ہیں دیوان گانش کی آقا میں مسلمان پارسا علماء دا خادمہ اے نہ مینو ذلیل کرو تاریخ وچ میرا نام آئے گا کہ اورنگزیب عالمگیر دہلی دے وچ کنجراں دی منڈی چ گیا سی تاریخ میرے نا تے ندامت کرے گی آ فرمایا دعا تے پھر اسی ہی کرنی مجبور ہو کے ٹر پیا پہنچیا ایک دا دروازہ کھٹکایا فلاں نام دی بد کردار عورت کتھے وہ کہیں بادشاہ او دا پتہ پوچھنے ہیں ساڈی ہم پیش ہے اسی بھی تے ہوئیاں شرم دے مارے نگاہاں چھپ گئی دوسرا دروازہ کھٹکایا فلان نام دی عورت کتے انہاں کیا اورنگزیب تے ساڈی گلی شہنشاہ ساڈے وچ کی کمی ہے اس دا پتہ کیوں پوچھنے ایسی حاضرہ اورنگزیب دیاں نظراں جھکیاں آخر اس مطلوبہ عورت دے دروازے تے آ کے دستک دیتی فرمایا تیرے کول آیا بارش نہیں ہوندی دعا کر اللہ بارش دے عورت کیا بادشاہ تیری دنیا تے تم پئیے بڑا دانشور ہے بڑا ذہین ہے بڑا ذکی ہے صاحب سیرت و صورت ہے لیکن کنجراں دیاں دعاواں نال بادشاہ نہیں ہوندیاں ایتھے کیویں آیا کسے فقیر کولوں دعا کرا سلطان اورنگزیب کیا میں آیا نہیں کسے مینوں بھیجیا ہے آیا نہیں مینوں کسے بھیجیا ہے میں مجبور ہاں انہاں کیسی عزت ویچن والیاں دعا کریے فرمایا تسی عزت ویچ دیو روزی واسطے روٹی واسطے اگر تیری دعا نال بارش ہو گئی جب تک میں زندہ ہے تانوں عزت نہیں ویچن دیاں گا تہاڈا خرچہ شاہی خزانے چ دیاں گا عورت نے ہاتھ چک کے عرض کی یا اللہ میں بری میرے کم برے میرے کردار تو بے خبر نہیں میری زندگی تیرے سامنے چھپی نہیں انہوں کسے کلیائی کرم کر دے بی بی دے ہاتھ چکنے سن بارش شروع ہو گئی نعرہ تکبیر کدے تے او بھی وقسی رب دے ولی کنجراں کول دعا واسطے بھجال دے سن پر کفر نہیں سی ہوندا تے ہن کسے نیک کول ٹر جاؤ تے آدن شرک ہو گیا دعا واسطے گیا سی عورت نے ہاتھ چکے اورنگزیب دے کپڑے تھی تر ہو گئے گھر آیا بارش رات بارش دن بارش سویر بارش بس حضرت نظام الدین دی بارگاہ چادر حضور مہربانی فرماؤ بتیری ہو گئی فرمایا اسے کوئی جانا جیسا کیا وس ہوئے یاکسی بس واپس آیا اس نے پھر بلایا
خزانے چ تنخواہ تمام بازار یا عورتیں عزت ویچن والے نے طے کر دیتی. انہیں ہاتھ چکیا, بارش رک گئی. دعا تے نظام الدین دی سی, پر چاہتے سن کہ تیرے دور چ برائی پہ ہی ہوندی ہے, ایڈی برائی چ رب دی رحمت آوے کس طرح؟ رب دے ولی جڑے نے انہاں کولوں تے رب ملن دا سبب ملدا ہے. اس خطے ہندوستان دی تاریخ تے نظر مارو, اتنے کوئی نبی نہیں آیا, اتنے کوئی صحابی نہیں آیا, اتنے خواجہ معین الدین اجمیری آئے. اگر خواجہ معین الدین اجمیری نو اپنی تاریخ چو کر دیو تے ساڈے پیو دادے دا ایمان نہیں ثابت ہو سکتا. کس طرح آیا, کس انداز نال آیا؟ اس خواجہ نظام الدین نو پوچھو نا جڑا نبی کریم دے روضے انور تے بیٹھا ہوئے اور صلاۃ و سلام وچ میں آواز آئی معین جا ہندوستان وچ میرے دین دی اشاعت کر. سوچیا میں ایکو معین تے نہیں, ماواں نے کئی معین جائے نے. دوسری باری پھر آواز آئی معین جا, معین الدین جا. سوچیا میں اتنی نہ کہ اور بھی معین الدین ہوئے گا. تھوڑی دیر گزری پھر آواز آئی میں عثمان ہارونی دے مرید معین الدین نو پیان ہے. یوم ندعو کل اناس بامامہم, یہ نہیں کیا فلانے دے پتر نو پیان ہے, میں معین الدین عثمان ہارونی دے مرید نو پیان ہے. جنہوں پیر نے کہا جناب معین الدین میں تینوں نبی تے نہیں بنا سکتا جی حضور تو بعد نبوت دا درجہ سوچنا بھی کفر ہے, لیکن کام میرا رب تیرے کو نبی والا لگے گا. ایک دن شیخ نے کہا معین الدین بڑی خدمت کیتی ہے, کدے اج فجر دی نماز تو پہلا میری حجرے دی کھڑکی دا دریچہ کھلے گا تو ذرا سامنے روی. خواجہ صاحب نو فرمایا کہ راتی سویرے دریچہ کھولاں گا تے سامنے روی, پر دسی کسے نو نہیں. خواجہ غریب نواز اٹھے تے سارے پیر بھائیاں نو کہا بھائی تیار رہنا سویرے دریچہ کھلنا جی. پیر نے کیا کسے نو نہ دسی, آپ نے سارے پیر پائیاں نو جگا جگا کے کیا تیار ہو جاؤ, اج درے فیض کھلے گا, اج چوریاں پریاں جان گیاں, سویرے لہر لگی کھلوتی ہے. تے آپ پر ہٹ کے کھلوتے نے. خواجہ عثمان ہارونی دریچہ کھولیا نا تے لین لگی تو فرمایا کدھر ہے معین؟ عرض کیتی لبیک. فرمایا اے کی جنے سنے انہاں نو بخشا میری خیر ہے, انہاں نو بخشا, میرا پیر نظر کرم پاوے تے میں اپنے تھی پواواں, باقی لوگ ایویں رہ جان. انہاں نو بخشا میری خیر ہے. فرمایا واہ معین, او معین الدین جنے 90 لاکھ کافر نو, یہ بڑا سوکھ ہے مسلمانوں نو آخنا نماز پڑھو, یہ سوکھ ہے کسے کافر نو جا کے آخنا. بابا فرید گنج شکر گزرے تے ہندو عورت بھی کپڑا دھوے, کپڑے دی صفائی دی بڑی پابند سن, بار بار صابن لاوے پھر سٹے پانی, پھر لاوے پھر سٹے. آپ فرمایا کی پی کرنی؟ آکھے کپڑے دی میل پہ نچوڑنی آ. فرمایا 12 مل مل دھونی ہے تے اندروں مل مل دھو, تے باہر دا توتا کی کرے سی جی اندر صاف نہ ہو. اے باہر دی صفائی دا کی فائدہ, پہلے اندر تے صاف کر. انہاں کہا باہر تے صابن تے ہاتھ پہ ہی پھیرنی ہے تے اندر کیویں صاف ہوے. فرمایا ایک باری میرے نبی دا کلمہ پڑھ. اسی تے کئیاں نو آکھیا پڑھو, پر اپنے بھی نہیں پڑھ دے. انہاں کافر نو کافراں نو آکھیا پڑھ کلمہ, انہیں کہا لا الہ الا اللہ محمد. گھر آئی, خاوند پوچھا کی بنے ہی؟ اسا کیا کچھ نہ پوچھ, آئی توڑی بنے ہی کچھ نہیں, ادوں دا منہ تے آیا سب کچھ بنے. ایدا نہ ہے استقامت. حضرت خواجہ مجدد صاحب رحمت اللہ علیہ دے مکتوبات شریف تے واقعہ ہوندا ہے کہ آپ دا نائی حجام حجامت پہ کرے تے بڑا جلدی جلدی کینچی وائی آوے. آپ پوچھ میں او خلیفہ کی گل خیر تے یا بڑی ترکھے تینوں بڑی کال ہے. اج حجامت میں سکون نہیں, صبر نہیں. حضور میں جلدی جلدی حجامت پہ بنانا,
ریل دا ٹائم ہے میری نظر تے منسی جے رب نے مینوں پتر دتا تے جس ویلے پتر دی خبر ملے گی اس تو بعد جس ریل دا ٹائم ہوے گا اس تے چڑھ کے میں پاک پتن جاؤں گا تے حجامت بھی تساں بنوانی ہے تے ریل بھی آن والی ہے تے مینوں جلدی یہ پئی منت پوری کرنی نظر مننی ہے بابا صاحب دی حاضری تے جلدی جلدی پہ حجامت کرنا ہمارے ریل دا وقت قریب ہے مجدد صاحب نے رکا لکھیا فرمایا خلیفہ لے جا اور جا کے بابے فرید دے دربار چ حاضری دے کے باہر جڑی مسجد اولیاء ہے نا بازار شریف دے باہر چھوٹی جی او دے وچ ایک بابا سفید داڑھی والا نفل پہ پڑھدا ہو سی انہوں میرا خط دے دے رکا میرا دے دے او حجام آیا پاک پتن شریف مزار تے فاتحہ پڑھیا مسجد اولیاء وچ آیا نا تے بابے دی نفلاں لگے جڑے حضرت مجدد صاحب فرمایا سن نورانی چہرہ ہو سی تے سر تے ٹوپی ہو سی سفید داڑھی ہو سی انہاں سلام پھیریا تے انہاں رکا دے دیتا خلیفے نے رکا دیتا تے آپ نے پچھلے پاسے کوئی 2 حرف لکھ دیتے تے فرمایا لے پھر واپس دے دیں جا کے وہ واپس آ گیا مجدد صاحب نو ملے حضور اور تہاڈا پیغام لے گیا سا اور واقعی تساں دے کہ اسی بابا اوتھے ہی کھڑا سی تے پڑھدا پیا سی نفل میں پھر انتظار کیتی سلام پھیرے انہیں سلام پھیرے تے میں جناب دا پیغام پیش کیتے انہوں نے پڑھ کے بھی کچھ لکھ کے مینوں دتے دے دی آپ پڑھیا تے مسکرا کے جیب وچ پا لیا عرض کیتی حضور کی ہے آپ فرمایا پڑھیا نہیں ہوں عرض کیتی حضور میں تے تہاڈا پیغام لے کے گیا سا امانت دار ہاں بددیانت نہیں لوگ کہتے ہیں فقیری ساڈے کول نہیں تہاڈے کول کدھروں آ گئی فقیری بڑی مشکل ہے یہ نہ فقیری دا سوکھ ہے فقیری حاصل کرنی ہوئے نا تے پچھو جنہ حاصل کیتی ہے وہ ایک بندہ روز پیر صاحب دے پیر دباوے تے آکے مینوں بھی فقیری دے انہاں کہ بھئی تو مالک بیوقوف ہے اس قابل نہیں اس کے حضرت صاحب میرا تہاڈے نال وزن تے زیادہ تساں چک لئی تے میں نہیں چک سکدا وہ پیر صاحب نے راتی کدھرے چوہا ڈک رکھیا انہیں ایک ڈبے چ پا دیتا تو انہیں کہ ایک میرا مرید ہوندا ہی للیانی تھی انہوں دے آ تے راہ چ نو ویکھی نہیں ایویں دے کے آئی اور رستے چ گیا تو نے کہ پیروں نے بڑی پابندی لائی ویکھی تھی وچ ہے کی انہیں جو ٹکنا لایا تے چوہا سی وہ دوڑ گیا واپس آیا تے پوچھو دے آ کے واہ حضرت صاحب تسی بھی بادشاہ حضرت صاحب ہی ہو میں تے تانوں بڑا درویش سمجھدا سا فرمایا ہویا کی یار اور سرکار تساں مینوں کیا انہوں دیا تے راہ تے ویکھی نہیں تے مینوں خیال آیا بھئی ہے کی تے میں کھولے تے چوہا سی تے دوڑ گئے آ فرمایا پاگل دے پترا تو میرے کو فقیری منگنا قابو تے تیرے کو چوہا بھی نہیں آیا تے میں تینوں سلطنت اولیاء دے چھڈا انہاں نوں ولایت دا کیویں پتہ لگیا کہ ولی نہیں ہوندے ولی تے تاں ہویا یہ تقرب الی عبدی بالنوافل حضور فرماندے نے رب دے نیڑے ہوندا جے نفلاں وچ کثرت کرے نفلاں وچ تے جنہاں 20 دی 8 پڑھنیاں انہاں ولی کدوں بننے او جنہاں 20 دیاں جڑے رب دی عبادت نو کترن لگ گئے 30 وتراں دا ایک بنا دیتا او ولی کتھوں بنے کنا جنہ خدا دی عبادت نو شلنگ کر دیتا آپ پوچھے وہ خلیفہ پڑھیا نہیں سی حضور تساں لکھیا میں انہوں نے دے دیتا انہوں نے لکھیا میں تو دے دیتا اے ہے کی آپ فرمایا او ہی تے بابا فرید جنہوں ملن گیا سے کیونکہ اللہ انا اولیاء اللہ لا یموتون بل ینتقلون من دار الی دار اللہ دے ولی مردے نہیں بلکہ مکان تبدیل کر دے لے لباس بدل دے لے حیثیت نہیں بدل دے کوئی تے بابا فرید ہی جنہوں ملن گے کی لکھیا سا جے میں انہوں نے آکھے لکھے ہے حضرت صاحب آپ تے آرام نال بیٹھے ہو تے رب رب پہ کر دے ہو تے خدا دی مخلوق نو وقت پایا جے لوگ روزانہ دوڑے ہوندے بہشتی دروازہ کھولن والا ہے لوکی دوڑے ہوندے بابا صاحب کو چلے ہاں آپ تے آرام پہ کر دے ہو تے لوگوں نو کیوں وقت پایا ہے جی تے آکھے انہاں کی لکھے یعنی انہاں لکھے ہے کہ سرکار میں تے دنیا تو ٹر گیا ہن میرا کام روکنا نہیں
ਕੰਮ ਤੇ ਤੁਹਾਡੇ ਹੈ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰੋਕੋ, ਪਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਪਣਾ ਨਾਈ ਨਹੀਂ ਲੁਕਿਆ, ਮੇਰੇ ਕੋਲ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਕਿਵੇਂ ਰੁਕਦੀ ਹੈ? ਇਹ ਮੁਜੱਦਦ ਸਾਹਿਬ ਲਿਖੇ ਬਾਤ ਹੈ। ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤੁਹਾਡਾ ਨਾਈ ਨਹੀਂ ਰੁਕਿਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਖਲੋਂਦੀ ਹੈ। اصل وچ اج میں کوئی تقریر اور کرنی سی، ارادہ میرا اج اور سی تقریر کرن دا، لیکن موسم ویکھ کے نال میرا موسم بھی خراب ہو گیا۔ بعض لوگوں نو خیال سی اج ویکھاں گے اوتھے کی بندا ہے، یعنی کئیاں بیچارے نوں یہ بھی پریشانی ہوندی نے ویکھاں کی بننا ہے۔ حضور دا ذکر کیتا ہے، حضور دے غلاماں دا ذکر کیتا ہے، انبیاء دا ذکر کیتا ہے، جنہاں محفل منائی اللہ انہاں دی قبول کر لوے، اساں کی کرنا ہے؟ اے فکر نہ کرو، میں اللہ دی قسم بتیرے واز کر بیٹھا قصور ممبر مصطفیٰ تے بیٹھا ہے، میں بڑا کتراؤنا بڑ قصوری ہو، تسی واز چھڑ دیو سال دو سال ہوراں نوں آن دیو۔ بعض لوگاں دا خیال ہے بھئی دی وجہ تو اور مولوی نہیں آ سکتے، تسی سب نو بلاؤ حضور دے نعت خان آن، حضور دے علماء آن، آ کے حضور دیاں تعریفاں سنان۔ یہ میں پاویں واز نہ بھی کرانا انشاءاللہ تے صدقہ میرے شیخ و مرشد دا میں چپ کر کے بھی بیٹھ رہا ہوں، تے بندے آ جان کے، آخر اسی بھی کسی دے غلام ہاں۔ ضروری دا شعر بڑے پیران دے کدے اشتہار نہیں نکلے، دنیا دے پیران دے نکلے، میں کسی پیر دی تنقید نہیں کر رہا۔ گولڈن شریف والے پیران دا میں نے ایک اشتہار وکھاؤ پاکستان بنن تو یا پہلے تو اج تک کدھر اشتہار نکلا ہوئے کہ گولڈن شریف والے پیر تشریف لے آئے، لیکن جس گلیوں گزر جان راہ نہیں لگتا، کیوں کہ تیرے دم سے بج رہا ہے میرا ساز زندگانی۔ میں کچھ نہیں ہوں پر ناز تھوڑے قصور دے ظہوری صاحب دا شعر ہے نا کہ ظہوری کو بھی نسبت ہے تیرے مقبول بندوں سے، نہ رہے معروم قسمت کا مارا یا رسول اللہ۔ اس واسطے جدوں تاڑی میرے اللہ نو منظور ہے، جدوں تک رب نو اے منظور ہے اے کم چلے گا ہوندا رہے، کیونکہ نہ بھی میرا منظور ہے تے جو دے نبی نو بھی منظور ہے، سنیاں نو پھر منظور ہی منظور ہے، کہ ہو نہیں سکدا۔ تقریر اصل میں سنگیاں نو دسی کہ میں اج بڑی تیار کیتی سی، تقریر نویں کراں گا، ٹھیک ٹھاک کراں گا، لیکن یہ سی بھئی چونکہ موسم کی حالت ویکھی بیڈل میں بڑی سویرے کوشش کی تھی کہ ٹیلی فون کر کے میں کوشش کر لاں کہ تاریخ بدل لئیے، لیکن بھائی محمد تو فیل زمین جنبت نہ جنبت گل محمد انہیں آکھیا بھئی میرے فیصلے اٹال ہوندے نے، اسی ایک کبھی کہ کئی صاحب بدل لو تے اسی آج آپ وعدہ خلافی کری ہو سکتا کالو بھی ساڑھ نال کر رہا سی، یعنی اپنے ہٹتے قائم رہن تے پھر اللہ انہاں دی بھی عزت رکھی۔ یہ فرمان لگے کہ میں کسی بندے واسطے نہیں کرانا، میرے سنگیاں نہیں کرانا، اساں کرانا تے اللہ دے رسول دی رضا واسطے کرانا۔ تے پھر اس چکڑ وچ اس بارش وچ موسم دی خرابی صرف قصور نہیں ہے، میرے دوست شرکپور شریف تو آئے بیٹھے، شیخ نفیس صاحب شرکپور تو آئے بیٹھے، اور منڈی رسنگ تو آئے بیٹھے، اور کتوں آئے بیٹھے سن، اس واسطے کہ پروانے رک سکتے نے۔ دیکھو نا اے پھول ہے نا پھول، اس پھول نو دوروں ویکھو تے رنگ نظر آندا ہے، اے پھول جڑا ہے انہوں دوروں ویکھو تے انہوں نزدیکوں ویکھو تے دی لطافت نظر آندی، پھول دوروں پھول لے، نزدیک آوے تے لطافت ہے، تے جو قریب لے ہوتے پر خوشبو تاں جو تھوڑا جا جھکنا پوے گا، تھوڑا جا جھکے ہو بنا خوشبو آ سکتی، تے جڑے آکڑے رہندے نے نبی انہاں دا درود سنے کیویں، جدوں توڑی پھول چکاوے نہیں اپنی مہک دیندا نہیں، واسطے جتھے بھی نبی کریم کہاں کہاں لیے پھرتی ہے جستجوئے رسول، اور میرا تقید ہے کہ در رسول کافی ہے مجھ گادا کے لیے، ساڈا واسطہ تقید ہے کہ حضور دے دروازہ ساڈے واسطے کافی، اللہ غنی۔ تو انشاءاللہ جب تک زندگی یہ سلسلہ جاری ساری رہے گا۔ ایک سنگی نے سوال کیتا سی بھئی بعض مولوی گانیاں دی طرز تے شعر پڑھ دینے، بعض نعت خان گانیاں دی طرز تے شعر پڑھ دینے، جائز ہے یا ناجائز ہے؟ یہ تو وہی سمجھے جڑا گانے سندا ہوئے بھئی یہ جائز ہے یا ناجائز ہے۔ مولوی غلام خان دے نال مناظرہ ہویا سی حضرت مولانا محمد عمر ساوچری رحمت اللہ علیہ دا، مناظرہ ہویا نا تے مناظرے دے دوران انہیں فوراً کہہ دیتا بھئی 11ویں تے خنزیر وچ کوئی فرق نہیں، اللہ یعذ باللہ۔ لوگ بڑے گھبرائے تے سرکار مولانا محمد عمر صاحب شریف رحمۃ اللہ علیہ فرمایا بھی گھبراؤ نہیں، جواب تے میں دینے۔ مولوی صاحب آدھے 11ویں تے خنزیر وچ فرق کوئی نہیں، معلوم ہویا مولوی صاحب دونوں چیزاں چکھیاں ہوئیاں نے،
اصا تو 11ویں دے سواد لیا دوجے پاسے اسی گئے ہی نہیں کیونکہ رب نو حرام قرار دیتا پر انہاں دے منہ تو جانے ویکھ لو جڑا ہر پاسے وگدا رہا ہے اس واسطے گانے دی طرز وہ گانے والے جانن حضور دی نعت خوانی جس انداز نال ہوے کوشش کرو کہ اپنے انداز نو پیش کرو بہرحال سرکار نے راگ منع فرمایا مسجد کے اندر کہ راگ جڑا ہے حرام ہے یہ راگ جڑا ہے یہ حرام ہے تو راگ دی صورت اسی پیدا ہوندی ہے اس تے اجتناب کرو الفاظ نو اتنا بڑھاؤ یا اتنا گھٹاؤ کہ جس دے اندر الفاظ دی زینت بھی قائم رہے تے آواز دا حسن بھی قائم رہے الفاظ دی زینت بھی برقرار رہے کہ الفاظ دے معنی چ رد و بدل نہ آئے اور آواز دا حسن بھی برقرار رہے نہ کہ آواز دی خاطر الفاظاں نو ختم کر دیتا جائے ورتل القرآن ترتیلا اللہ بھی فرماندا ہے کہ میرے قرآن نو ذرا ترتیل نہ ذرا ترتیب نہ ذرا ادا دینا ذرا پیار دے نال اس نو ادا کرو تو ہر چیز دی ادا ہے بہرحال راگ جیڑا ہے حرام ہے ممبر مصطفیٰ تے اونج علیحدہ بھی حرام ہے یہ کونو میں ممبر تے ناجائز تے پکڑا بیٹھ کے راگ جائز ہے یہ حرام ہے بہرحال حضور دی نعتاں پڑھ دیں تسی شکر کرو کہ نوجوان آ کے چلو گانے نہیں گاندے میں تے لیل پور گیا ایک دفعہ واز کرن تے ایک نوجوان دا اعلان کیتا جو بھائی توفیل صاحب نویں سیکٹری آنا اوتھے بھی نواں سی کہ ایک ہمارے فلاں دوست صاحب نعت پڑھیں گے وہ کھڑا ہوا تے اٹھ کے آندا حضرات میں آپ کو وہ نعت سناؤں گا جو فلم ہمرائی میں آئی ہے فلم ہمرائی دا نام لے کے نہ تے آندا وہ نعت سنو میں کہا ویکھ لو بے نوجوان چلو آیا تو اس پاس ہے پر پھر بھی نہ فلم دا آکھن تو بنا رہ نہیں سکیا تو میں مولوی صاحب کہنے لگے اس بیچارے کو کچھ نہ کوئی شکر کرو آج مسیتی آ گیا تو نوجوانوں بھی ترغیب دیو تو تھوڑا قصور تے ماشاءاللہ بڑا بیدار ہے بہت بیدار ہے اللہ دے فضل و کرم نال اذاناں تے صلاۃ و سلام دے گونجاں آندیاں نے اور میری دعا ہے کہ اللہ تعالی اس شہر نو اپنے محبوب دے ذکر نال قائم و دائم رکھے اور دے معامرین منتظمین جڑے ایسے پاکیزہ محفل دا اہتمام کر دین اللہ تعالی انہاں دے جذبے نو استقام نصیب فرمایا آخر دعوانا الحمدللہ سلام شمع بز میں جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں